کسے 5 سال قیام لکھے مدینے تے کسے 3 سال. جدہ دوجی دفعہ بی بی شام دی تیاری کی تھی میں ایک وین کرا صحیح راضی روے آئے. پھر اگلے سال انشاءاللہ مجلس فضائل دی بھی پڑھ دے ساں. آج چونکہ سفر ڈھیر آئی آنا ضروری آئی مقصد آئی آنا بادشاہ دے نوکر دی فہرست چ نام درج ہو گیا. تو جناب فضا ارادہ کیتا کہ میں برقع پاواں. تو سرکار سید سجاد متھے تے ہاتھ رکھ کے دادی میں تہاڈا ممنون ہاں, میری نسل تہاڈی ممنون ہے, تسی ضعیف ہو, شیعہ بندہ ہے کرے, تسی ٹرن دے قابل نہیں رہے, تسی نال نہیں جانا. سجاد دیاں پیراں تے جھان کے پیا دیے میرا احساس پیا کر دیں او جنوں نال لئی جانا ہے او تے کدی ویڑے چی نہیں ہٹوئی. وہ سجاد سردار سفراں چویں نا تے کنیزاں ضرور نال ویندیاں تے میں تے تیری عالیہ دی کنیز ہاں. پھر ٹر پے سفر سارا نہیں پڑھدا. شام آ گئے اور جڑے شام دے زوار ہو نا تسی جان دے ہو بھئی دمشق شہر دے ڈھیر سارے باہروں آج جو بی بی دی ذریعہ اور بی بی دا اپنا علاقہ ہے جتھے علی دی دھی دی قبر ہے. اوتھے آ کے جدوں میری سینڈ رکی تو بی بی فرمایا اماں فضا جدہ میں پہلی دفعہ شام آئی اس نا ایتھے ایک درخت آ جدے نال میرے حسین دے سارا لسان لگی. فرمایا ہاں لیا بی بی ادیے پتہ کر بھیڑا نا اللہ نہ کرے کسے بھین دا بھرا مر جاوے تو بھرا مر جاوے تو بھراواں دیاں چیزاں نال بڑا پیار کر دیاں, بھراواں دیاں نشانیاں نال پیار کر دیاں. اور جدنی اوسن نہ بھراواں دے گھر تو بھرا دی رکھی شے ویکسی تو بہن رون لگ پوندی. تو پھر علی دی دھی جد شام آئی تو بی بی آکھیا پتہ کرو سینڈ فضا گئے تے ماتم کر دی ولی فضا اور فرمایا علی دی دھی وہ درخت بھی ہے تو تیرے بھرا دا معجزہ بھی ہے. پہلا وین جس سے عالیہ دی مور کیڑا معجزہ فرمایا اس درخت دیاں شاخاں چوں خون دے قطرے زمین تے ڈھے رہن. کوئی سفید رنگ دے پرندے جڑے پرانوں مس کر دین اڑ دین عالیہ او زمین تے ڈھان دین تے مر جاندے. اس ویلے میری سینڈ تلیاں ٹیک اٹھی فرمایا اماں فضا میں سہارا دے میں اس درخت دے کول لے جا میں حسین نو مکان دیواں. بڑے اوکھے ہو کے میرے وطن آلیا میری سینڈ اس درخت قریب آئی, درخت نو ہاں نہ لایا, بھرا دی یاد آئی اور بھرا دی نشانی یاد آئی. تے جڑے 2-4 وین کیتے وہ نہ وینا تے علی دی دھی اس دنیا تے ٹر گئی. مکان آخری ہے ایک واری سارے ہائے کرے آئے تاکہ پردے علی راضی ہوئے. کرو ہائے تو میں کراں وین. پہلا وین کر کے آدھیے حسین پکھی مر گئے او بھین جودی جیندی. بی بی آدھیے حسین نہیں بھولدا تیرا بھج دے گھوڑے تلاڑا. ایڈے دردہ نال وین کیتے اس کسے وین سنن میں انجے پڑھ درانا جے کچھ وین پہ کر دیا یہ کمیلے اجر رسالت علی دی دے سر تے رکھیا. او میرے وطن آلیا اتنا وزنیا میری سینڈ دے ہاتھ چھوٹ گئے. فضا دیے سجا جلدی ماں مار گئی. سجا دوڑ کے آئے ماں دا سر جھولی چ پایا اتنی ہائے کرے آئے نالا لگا گواہ بن جاوے. آسمان دو منہ کر کے دو میرے اللہ گواہ رویں. سجاد آج یتیم ہو گئے. سیدہ دئیو میری مائی او میرا بابا آئی. شام دا جنگلے علی دی دھی اس دنیا تو ٹر گئی. میں تو آڈے تے سوال کرداں دھی مر جائے تے کفن کون دین دے. اچھا بولو نا پیکے کفن دین دین. بھرا دور راندے ہوئن تو پہلے یاک دے سن یار ساڑی بہن نو کفن نہ پویا ہے اسی کفن لے کے آ رہے. شام دا جنگلے سجا زمین تے بیٹھے کربلا دو منہ کر کے پیادے اکبر جلدی ماں مر گیا. اے دو سجا دوین مکیا شبیر دی قبر حلی ہے. اکبر دا سیلہ چم کے پیادے اٹھی چھوڑ مزار آشام ونائے میرے لانے دی تصویر ماں مر گئی ہے. مرحبا اے کرم تو اڈے تے آلی آدھا میں ہر رکھ دا وضو پیا ویدہ دھی مر جاوے کفن پہ کے دین دین. شام دا جنگل تطہیر دے پردے لگ گئے. ایک شریعت دا اصول ہے میں چھوڑ رہا بچوں کچھ حصہ چھوڑ رہا. مرد مر جائے تو غسل مرد دین دین اگر شری پانی بھی مرد ہی دین دین. اینا ہستیاں نو غسل دی لوڑ نہیں ہے مگر میں 70 پڑھ رہے ہیں صرف تحفظ شریعت اور تیرے اور میرے سمجھاون واسطے. عورت مر جائے غسل اور
پانی بھی عورتاں دیندیاں شام دا جنگل فضا ہاتھ ودا کے دیے سجاد پانی دے میں عالیہ نو غسل دے اور شام دا جنگل پیو تے پتر پانی بھر دے رہے فضا غسل دے دی رہی کر میرے تے سوال حسین دا ذاکر غسل تو بعد کیڑی شے دی لوڑ کفن دی لوڑے جڑا من ویکھ رہا ہے نکل جاسی فضا ہاتھ ودایا من کفن دے سجا سجے کھبے ویکھ کے مدت دی ابا چو دور چھڑ کے آدھے دادی بچ گئی ہے کفن پوا ہائے کائنات دے امیر دی دی دا کفن پڑھدا پیا جڑا جے ہائے نہیں کر سکیا مرحبا مرحبا انشاءاللہ کسے غم میں چھائے نہ کرو اللہ نہ کرے ایتھے ساڑھے شہرچ کسے پردیسی دا قضیہ ہو جاوے تو آڑے تے سوال کردہ تُسی کے کر دیو بندے بھاج پاؤندن چار پائی لے آؤ سیدہ کفن دا انتظام کرو میں قرآن چاننو تیارا میں مسائے پڑھدا پیا میں قرآن سر تے رکھ کے پیادا کر سوال علی دی دی دا جنازہ کتے رکھیا چار لکڑیاں آئے شام دے جنگل چپے ہوتے پتر چار لکڑیاں کٹھیاں کیتیاں ہو گیا جنازہ تیار ہون تُسی دسو جنازہ چان واسے کتنے بندیاں دی لوڑ اچھا بولو کتنے بندیاں دی لوڑ چار بندیاں دی لوڑ ایک وفا دا جملہ پڑھدا سجاد اسمان دوے کے پیادے ہو میرے اللہ شالا کوئی غریب نہ ہوئے فضا جہان پہ یادی حسین دا بچڑا غریب کیوں صدایا ہی آدھے اس کو صدایا میت چاون واسے چار بندیاں دی لوڑ آن دیئے حق اللہ میں میرے نال باق کرے بھاوے جو بڑھڑی آئی سجاد دیا پیرا تے جہان کے آدھیے رو نہیں اگلے پاوے تو سجاؤ پچھلے دو میں آئے او بی بی ہے جس علی دی دی قبر نالی وفا کی تھی بی بی آدھیے گھبرا نہیں اگلے پاوے پیوتے پتر چاہو پچھلے دو میں فضا چاہوا جنہ وینا واسے میں اتنا پڑھ آیا بڑی سونی مکان اور بڑا سونا گریا ہو گیا 2 یا 3 منٹ دا میں توڑے تو اجازت لے کے ایک وین دا ٹکڑا پڑھنا چاہنا اٹھیا جنازہ سیدہ دا اوتھے آگیا جتھے قبر کھٹی کھٹائی سجاد رات رو رہے ہیں فضا دیئے رو نہیں جنازہ چی گیا تے قبر مل گئی امام ارادہ کیتا ہے میں علیہ نو قبر چلا ہاں بزرگا دیا ہے ایک نور دی ہماری لتھی ہے پہلے آواز آئی ہے ہٹ ونجو میں محمد آ گیا وقت آواز آئی ہے میں علیہ وقت آواز آئی ہے میں حسنہ حالی علی وین آیا ہے ہٹ جاؤ پہلے آن علی امیر آئے میں کربلا دا غریبا کفن دے بند کھول گئے نواز آئیے حسین میرے قریبا شبیر بہن دی میت قریب ہے بی بی آدھیے نانا محمد آئے بابا علی آئے بھرا حسن آئے حسین سارے جو آئے ہو میں نو ہکا گلت ڈساؤ کیوں نہیں آیا سن موت میری ماں ماتم امال بنین دلال دس راضی ہے چاہو ہلکے دماتمی ہاتھ میں ایک وین دا اضافہ کران جڑا ہلکے دماتمی ہے میرے وطن آلیا ممبر دی قسم شام ہل گئی جدو سجن مل دے پہ آئے ہولے ہولے وین آیا سارے ہٹ جاؤ میں علی دھی تو کوئی گل پوچھڑی ہے عزاداروں ہٹ گئے سجن میرے مولا دھی دی میت آئے ہولے ہولے دیئے بابا کوئی اور شام ہوئی دھی حاضر ہے علی دن زینب میں کچھ نہیں پوچھتا ہکا گل دا جواب دے جد میں گھر آوا تو ماں دی کان دا اولا لے لیا ہے او زینب پیو ہکا گل پوچھ دئی آدھیے بابا حکم کر سیدہ دئی او ڈسا کیویں بولیے نال شراب یا سرد ماتم دے میں کوڑا سچانا میں خدا دے کیویں ٹوریے سوڑیاں اللہ علیہ القوم الظالمین وسلم